السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان کاری محمد یونس سیدی تو سنے دے بیٹو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان. آج دی اساں بڑی بہترین ویڈیو گھنتے آپ دی خدمت کے اندر حاضر تھی. ضرور دیکھ سو سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین. اگر میرا سونا نبی مدثر والی چادر پاوے تے قرآن دی آیت کریمہ آمد ہے یا ایوہ المدثر. میرا سونا نبی کمل پاوے تے آیت کریمہ آمد ہے یا ایوہ المزمل. اگر میرا سونا نبی پتھرہ مارے تے قرآن دی آیت کریمہ آمد ہے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. اگر میرا سونا نبی قیام کرے تے قرآن دی آیت کریمہ آمد ہے وباللیل الا قلیلا. میرے سونے نبی دے وضحا دے چہرے دا اگر ذکر تھی وے تے قرآن دی آیت کریمہ آمدی ہے وقتوہا. اگر سونے نبی دے سفر پاک دی گال کی تی ملے تے قرآن دی آیت کریمہ آمدی ہے واللیل اذا سجا. میرے سونے نبی دے اگر سفر پاک دی گال کی تی ملے تے قرآن دی آیت کریمہ آمدی ہے سبحان اللہ اسرا. اگر میرے سونے نبی دے سینے پاک دی گال کی تی ملے تے قرآن دی آیت کریمہ آمدی ہے علم نشرح لکا صدرک. میرے سونے نبی دے اگر ہاتھ دی گال کی تی ملے قرآن دی آیت کریمہ آمدی ہے ید اللہ فوق ایدیہم. میرے سونے نبی دے یاد دی گال کی تی ملے تو قرآن دی آیت کریمہ آمدی ہے رضی اللہ عنہم وردو عن. میرے سونے نبی کو راضی قیمت دی اگر گال کی تی ملے تے قرآن دی آیت کریمہ آمدی ہے والا سوف یعطیکا ربکا فترضا. میرے سونے نبی دے اگر ذکر دی گال کی تی ملے قرآن دی آیات کریمہ آمدی ہے ورفعنا لکا ذکرک. سونے نبی دے گلاموں گال اتھا بھی کہنی میرے سونے نبی دی اگر رحمت دی گال آمدی ہے سونے نبی دی شان دی گال میں اللہ فرمائے وما ارسلناکا الا رحمتا للعالمین. جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین. انبیاء کرام علیہ السلام جنہیں ہی دنیا دے پہلے آئے کئی نبی کئی قوم دے واسطے آئے. کئی نبی کہیں علاقے دی خاطر آئے. کئی نبی کہیں بستی دی خاطر آئے. کئی نبی کہیں قوم دی خاطر آئے. جہلے باری یہ آمنہ دلال دی جہلے باری ید اللہ دے گورے گورے ہتھاں والے سونے لجپال نبی دی جہلے باری غمخار نبی دی جہلے باری امت دے والے دی جائے ویلے باری یہ ساری کائنات دے سردار نبی دی. اللہ نے یہ نہیں فرمایا کہ میرا محبوبہ تو چاہے جاڑے کوہ تور تے چلا کٹ میں کتاب عطا فرمیسا. لیکن اللہ نے مقدس کتاب بھی عطا فرما دیتی ہے. بس اللہ نے فرمایا میرا سنہا محبوبہ تری ہر ایک ادا قرآن دی آیات کریمہ ہو سی. تری ہر ایک ادا ایک قرآن دی ہر ایک آیات کریمہ تری نعت ہو سی. اگر یونس سیدی یہ جملے آپ دی سماعت نظر پیش کرے ضرور ترہ دل خوش تھی سی ایمان تازہ تھی سی. جی سیدی جی چینل اسلام پاکستان دے یوٹیوب تے دیکھنے والے میرے سونے دوستو میری پیاری فیملی اور فیس بک تے دیکھنے والے میرے پیارے سجا میں عرض کرنا چاہنا میرا سونا نبی مدینے قرآن مدینے. میرا سونا نبی مکے قرآن مکے. میرا سونا نبی میدان بدر دے بیچے قرآن بھی میدان بدر دے وچ. میرا سونا نبی بازار دے وچ قرآن بھی بازار دے وچ. میرا سونا نبی غارے ہیرا دے وچ قرآن بھی غارے ہیرا دے وچ. میرا سونا نبی غارے سور دے وچ قرآن بھی غارے سور دے وچ. میرا سونا نبی رستے دے وچ قرآن بھی رستے دے وچ. میرا سونا نبی جلوت دے وچ قرآن بھی جلوت دے وچ. میرا سونا نبی خلوت دے وچ قرآن بھی خلوت. میرا سونا نبی سواری تے قرآن بھی سواری تے. میرے سونے نبی دے گھر تے قرآن بھی سونے نبی دے گھر. میں یہ عرض کراں وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے. وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے. خالق تو اپنے پیارے محبوب کی عطا دے